الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا نبي الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب زدني علما صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کامل آرا رہنما فیض مرشد سے الہی قلب روشن کر میرا مرشدی پیر ابو الفیض باصفا کے واسطے قبر و حشر میں نور کی خیرات مجھ کو کر عطا مرشدی مخدوم نور المجتبی کے واسطے قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا نبي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول
اللہ وعلى آلك وصحابك یا سیدی یا خاتم النبیین بے خبر غافل نہ بنے اپنا ٹھکانہ یاد کرے بے خبر غافل نہ بنے اپنا ٹھکانہ یاد کرے عارضی گر چھوڑ دے اصلی ٹھکانہ یاد کرے عارضی گر چھوڑ دے اصلی ٹھکانہ یاد کرے پردیسی پنچھی اڑے جانا تے پنجرا خالی رہ جاسی پردیسی پنچھی اڑے جانا تے پنجرا خالی رہ جاسی عارضی گر چھوڑ دے اصلی ٹھکانہ یاد کرے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کرے اللہ رب العزت دی حمد و ثناء کے بعد درود حضور نبی رحمت تاجدار بطحا شب اسرا کے دولہ مالک ہر دو سرا نبی کل ختم الرسول زور جانے دو عالم جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز دے اندر ہدیات و فادت و سلام عرض کرنے کے بعد دعا ہے کہ اللہ خالق کائنات حق کو سچ عرض کرنے دی توفیق عطا فرمائے اور ہم سب نو تا دم آخر عقیدہ اہل سنت قائم و دائم رہنے دی توفیق عطا فرمائے اور دعا ہے اللہ رب العزت عالمی اسلام اور ملک پاکستان نو اندرونی بیرونی دشمنات و محفوظ فرمائے اور ہم سب دا خاتمہ بالخیر خاتمہ بالایمان فرمائے حضرات محترم اللہ رب العزت نے قرآن کریم برہان رشید کے اندر محبوب کریم آقا علیہ السلام نو حکم ارشاد فرمایا کہ اے پیارے محبوب کریم آقا علیہ السلام کہ توانوں اللہ تعالیٰ نے ہر چیز عطا فرمائیے اور بے حد و بے حساب عطا فرمائیے یعنی کہ محبوب کریم آقا علیہ السلام دے سر مبارک دے والاں تو لے کے پیراں دے ناخناں مبارکاں تک سراپا حسن سراپا کمال عظمت سراپا معجزہ اگر محبوب کریم آقا علیہ السلام دیاں اداواں نو دیکھیے با کمال نے بے مثال نے اللہ رب العزت نے
ہر چیز، حتیٰ کہ فرمایا انا اعطیناک الکوثر کہ پیارے حبیب علیہ السلام تانوں ہر چیز بے حد و بے حساب یعنی کہ خیر کثیر عطا فرمائیے، لیکن ایک چیز ایسی ہے کہ جن دے متعلق تسی میری جناب دے وچ دعا کرنی ہے، اور وہ چیز ایسی ہے کہ ہر ایک اس دے اندر ود تو ود دے، لیکن سب تو زیادہ وہ چیز بھی اللہ نے محبوب علیہ السلام نے عطا فرمائی، لیکن اس دے متعلق پھر بھی حکم ارشاد فرمایا وَقُرْ رَبِّ زِدْنِي عِلْمًا کہ اے پیارے حبیب علیہ السلام میری جناب دے اندر دعا کرنی ہے کہ اے اللہ میرے علم دے اندر اضافہ فرما، میرے علم دے اندر اضافہ فرما۔ اور محبوب علیہ السلام دیاں دعاواں نو اٹھا کے دیکھیے جڑیاں محبوب علیہ السلام نے دعاواں منگیاں نے نا، انہاں دعاواں دے اندر ایک کتے نہیں ملتا کہ اللہ میرے مال دے اندر برکت دے، اے اللہ میں نو فلانی چیز دے اندر اضافہ دے دے، نہیں، بلکہ محبوب علیہ السلام نے فقر نو اختیار فرمایا، اللہ نے ہر چیز عطا فرمائیے، اگر کوئی سوالی آیا تے خالی نہیں گیا، لیکن محبوب علیہ السلام نے دعا منگی اور رب نے حکماً ارشاد فرمایا وَقُرْ رَبِّ زِدْنِي عِلْمًا کہ اے پیارے حبیب علیہ السلام میری جناب دے اندر دعا منگو کہ اے اللہ میرے علم دے اندر اضافہ فرما، اے میرے رب میرے علم دے اندر اضافہ فرما۔ حضرات محترم، اللہ نے محبوب علیہ السلام نو کتنا علم عطا فرمایا۔ ایک مرتبہ نا نبی علیہ السلام نے فجر دی نماز پڑھائی، نبی علیہ السلام اپنے ممبر دے اتے تشریف لے کے آئے، نبی علیہ السلام نے جدوں کائنات دی ابتدا ہوئی نا اس وقت تو نبی علیہ السلام نے آغاز فرمایا، پھر ظہر دی نماز ہوئی جماعت کروائی، پھر ممبر دے تشریف لے کے آئے، عصر دا ٹائم ہویا پھر ممبر دے جماعت کروائی، ممبر دے تشریف لے کے آئے، حتیٰ کہ صحابی فرماندے نے نبی علیہ السلام نے جو ہو چکی ہے، جو ہو رہے ہے اور جو ہون والا ہے، اللہ دے نبی نے سب کچھ بیان فرما چھڑیا ہے، لیکن جن نے یاد رکھیا انہیں یاد رکھیا، جڑا بھول گیا وہ بھول گیا، لیکن محبوب علیہ السلام نے ہر چیز بیان فرمائی۔ تو حضرات محترم، اس محبوب علیہ السلام نو بھی رب فرما رہے ہیں پیارے حبیب دعا کرو میرے علم دے اندر اضافہ فرما، اے اللہ ربی زدنی علما میرے علم دے اندر اضافہ فرما۔ تو حضرات محترم، علم ایک ایسی چیز ہے، ایک ایسی دولت ہے کہ دنیا دے خزانے ختم ہو سکتے ہیں، دنیا دیاں جائیداداں ختم ہو سکتی ہیں، دنیا دا مال ختم ہو سکتا ہے، لیکن اللہ تعالیٰ نے جس بندے نو علم عطا فرمایا ہے نا، اور او بندہ اس علم دی قدر کرتا ہے، علم کدی بھی ختم نہیں ہوتا۔ اور پھر حضرات محترم، دنیا دے اندر دیکھو گے جتنی دیر تک بندہ اپنی دولت اللہ نے جنہوں عطا فرمائی وہ دولت خرچ کرتا ہے، لوگاں دے اندر تقسیم کرتا ہے، لوگاں نو انعام دیندا ہے، لوگاں نو صدقات دیندا ہے، لوگاں دے اندر خیرات کرتا ہے، لوگ اس نو یاد رکھ دینے، لوگ اس دی بلے بلے کر دینے، بڑیاں تعریفاں کر دینے، جناب حاجی صاحب نے جو بڑا صدقہ کیتا جے، جناب حاجی صاحب نے جو بڑی خیرات کیتی ہے، جناب فلانے بندے نے بڑا سخی بندہ ہے۔ حاتم تائی دے متعلق آندہ ہے کہ ان نے اپنے محل دے 7 دروازے بنائے سن۔ کنے دروازے؟ 7 دروازے بنائے سن، لیکن انہیں سخاوت دا طریقہ کار کی بنیا کہ سوالی نو موڑدا نہیں سی، لیکن دیندہ تھوڑا جیا سی، یعنی کہ ایک دروازے تے آیا سوال کیتا حاجت پوری نہیں ہوئی، دوسرے تے گیا، تیسرے تے گیا، 7 دروازیاں تے پھریا حاجت پوری نہیں ہوئی، پہلے دروازے تے آیا پھر منگیا لیکن انہیں خالی موڑیا نہیں، لیکن جدوں حاتم تائی مر گیا سخاوت ختم ہو گئی، نام ختم ہو گیا، یاد کرنے والا کوئی نہ رہا،
کہ دنیا تے کوئی حاتم تائی بھی ہوندا سی، کوئی سخاوت کرنے والا بھی ہوندا سی، لیکن حضرات محترم جنہ لوگاں نو اللہ نے علم دی دولت عطا فرمائیے اور انہاں لوگاں نے علم پڑھیا بھی ہے، پڑھایا بھی ہے، اس دنیا تو بھی چل گئے نے۔ آج لوگ اللہ رب العزت دے بندے اس علم پڑھنے والے نو اور پڑھانے والے دا نام یاد رکھ دیں، یار فلاں نے علم پڑھیا بھی ہے، فلاں نے علم پڑھایا بھی ہے، علم نو پھیلایا بھی ہے۔ تو حضرات محترم علم دا مقصد کسے نو اپنا روب دکھانا، اپنی شان و شوکت دکھانا، اپنی ٹھاٹ باٹ دکھانا نہیں، بلکہ علم دا اصل مقصد چاہے وہ دینی علم ہوئے چاہے دنیاوی علم ہوئے، علم حاصل کرنے دا اصل مقصد ہے کہ منو پالن کون دیا ہے اور قیامت والے دن منو بخشوانا کس ذات نے میں، یعنی کہ دو ہستیاں دا جاننا، دو ہستیاں نو پہچاننا، دو ہستیاں دا قرب تلاش کرنا، اس چیز دا نام علم ہے۔ یعنی کہ بندے نو پتا ہوئے کہ منو پالن کون دیا ہے، میرا اللہ۔ کون پالن دیا ہے؟ میرا اللہ۔ ساری کائنات نو پالن والا کون ہے؟ میرا اللہ۔ لیکن اس رب دی جناب دے اندر جدو قیامت والے دن پیش ہونا ہے، کیونکہ عمل چنگے نہیں، کارنامے چنگے نہیں، کسے نو تکلیف پہنچائی، کسے نو ایذا پہنچائی، کسے دا دل دکھایا، کسے دا حق ماریا، کسے نو جناب والا کسے طرح دا ظلم کیتا، رب دی جناب دے اندر آ کے پھنس گئے ہیں، کیونکہ رب جتے رحمان بھی ہے، رحیم بھی ہے، اوتھے جبار بھی تے قہار بھی رب دی شان ہے، رب نے اوتھے پکڑ بھی فرمانی ہے۔ تو جدو بندے نو اے علم ہو جائے نا کہ منو پالن والا اللہ ہے، اور دوسرا علم اے ہو جائے کہ قیامت دا دن ہوئے گا، میرا نبی اپنے رب دی جناب دے اندر آ کے سجدہ ریز ہو جائے گا، اور سجدہ ریز ہو کے رب دی جناب دے اندر دعا کرے گا کہ ربی حبلی امتی، کہ اے اللہ میری امت بڑی گناہگار ہے، میری امت دی بخشی فرما دے۔ تو پھر انسان دے علم حاصل کرن دا مقصد پورا ہو جاندہ ہے۔ لیکن اگر انسان نے علم پڑھیا، علم پڑھ کے خدا تو دور ہو گیا، نبی تو دور ہو گیا، دین تو دور ہو گیا، اسلام تو دور ہو گیا، نہ اپنی پہچان رہی نہ بیگانے دی پہچان رہی، نہ اپنے دی نہ پرائے دی پہچان رہی، تو وہ علم فائدہ نہیں بلکہ وہ علم الٹا نقصان دیندہ ہے۔ تو لہٰذا علم حاصل کرو، اور ایسا علم کہ جڑا بندے نو اللہ اور اس دے رسول دی پہچان کروا دے۔ اور پھر حضرات محترم علم دے متعلق اللہ تعالیٰ نے قرآن کریم برہان رشید دے اندر ارشاد فرمایا، خالق کائنات دا قرآن ارشاد فرما رہے ہیں، فرمایا الرحمن پیار نہ فرماؤ سبحان اللہ۔ ہاں اے بھی ایک علم ہے کہ بندہ سمجھ جاوے کہ میں سبحان اللہ کنوں کہہ رہا ہوں، پاک کندی ذات نوں کہہ رہا ہوں۔ اگر بندہ سبحان اللہ دا مطلب اور معنی سمجھ جاوے، اپنے دل دے اندر جگہ دے، تو بندے دی دنیا بھی کامیاب ہے، قبر بھی کامیاب ہے، اور حشر دا دیاڑا بھی انشاءاللہ کامیاب ہوئے گا۔ کیوں؟ سبحان دا مطلب ہے، سبحان اللہ دا مطلب ہے کہ اے اللہ تو پاک ہے۔ بندہ جتنی تسبیح پڑھے گا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، جدو بندہ رب نو پاک بار بار پکار دینا، اے اللہ تیری ذات پاک ہے، اے اللہ تیری ذات پاک ہے، تو اللہ بڑا غفور رحیم ہے، بڑا کرم نوازیاں فرمان والا ہے۔ اللہ تعالیٰ پھر بندے دے گناہاں وال نہیں دیکھدا، بلکہ اللہ تعالیٰ اپنی شان کریمی دی برکت دے نال بندے نو گناہاں تو پاک فرما دیندا ہے۔ تو اصل بندہ سمجھ جاوے، علم اس چیز دا نام ہے۔ تو فرمایا الرحمن علم القرآن، کہ رحمان نے قرآن دا علم سکھایا ہے، رحمان نے قرآن دا علم سکھایا ہے۔ سورہ رحمان دی پہلی آیات نے فرمایا الرحمن علم القرآن
قرآن کہ ساری کائنات دے رحمان نے قرآن دا علم سکھایا ہے فرمایا خالق الانسان علمہ البیان پہلا رحمان نے قرآن دا علم سکھایا ہے پھر حضرت انسان نو بنایا ہے تاکہ جنہیں قرآن دا علم سکھیا ہے رب دی مخلوق دے اندر بیان کر کے سناوے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں قرآن سکھایا رب کائنات نے تے سکھن والی ذات اس رب کائنات دا محبوب مدینے والا مصطفیٰ آمینہ دلالے اللہ نے رحمان نے اپنے محبوب نو قرآن دا علم سکھایا ہے تے قرآن کیسی کتاب ہے خالق کائنات دا قرآن خود ارشاد فرما رہے آئے فرمایا رتب ولا یابس فرمایا اس قرآن دے اندر اللہ نے ہر تر چیز دا بھی ذکر فرمایا ہے ہر خشک چیز دا بھی ذکر فرمایا ہے فرمایا ہر تر چیز اور ہر خشک چیز دا علم اللہ نے قرآن دے اندر اور مولا علی شیر خدا تاجدار حل عطا مشکل کشا اسد اللہ حضرت سیدنا علی کرم اللہ تعالی وجہہ الکریم آپ فرما دینے لوگو اگر میرے اونٹ دی مہار گم ہو جاندی ہے میری سواری دی رسی گم ہو جاندی ہے فرمایا انہوں پوچھنے ضرورت پیندی ہے بلکہ میں اللہ دا قرآن پڑھنا ماں اور اللہ دا قرآن پڑھ کے اپنی سواری دی نکیل لب لینا ماں اپنی سواری دی مہار اپنی سواری دی رسی تلاش کر لینا ماں کیوں اللہ نے ہر چیز دا ذکر قرآن دی اندر بیان فرمایا اور پھر حضرات محترم علم دے متعلق اللہ تعالیٰ نے 30واں پارہ سورہ علق دے اندر اس چیز نو بیان فرمایا اور حضرات محترم جڑی سب تو پہلی وحی نبی کائنات صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے اتے نازل ہوئی سب تو پہلی وحی سب تو پہلی آیت نبی علیہ السلام جڑی نازل ہوئی وہ علم دے بارے نازل ہوئی ہے پڑھن دے بارے نازل ہوئی ہے نبی علیہ السلام غار حرا دے اندر تشریف فرمانے اللہ اللہ پہ کر دینے تو حضرت جبرائیل علیہ السلام تشریف لے کے آئے تو حضرت جبرائیل علیہ السلام نے نبی علیہ السلام نے کہا یا رسول اللہ پڑھئے فرمایا اقرا بسم ربک الذی خلق فرمایا اس رب دے نام لے کے پڑھو جس رب نے ساری کائنات نو تخلیق فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم فرمایا جس رب نے تخلیق فرمایا ہے جس نے پیدا فرمایا اس رب دا نام لے کے ابتدا فرماؤ تے اسی بھی جدو کس چیز دا آغاز کرنے ہیں تو سب تو پہلا پڑھنے ہیں بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام تو آغاز کرنے ہیں فرمایا خالق الانسان من علق اللہ نے انسان نو خون دے کے لوتھڑے تو پیدا فرمایا ہے اس رب دا نام لے کے پڑھو اقرا وربک الاکرم فرمایا پیارے حبیب علیہ السلام اپنے رب دا نام لے کے پڑھو تو رب بڑی عزت والا ہے فرمایا الذی علم بالقلم تو رب اوے جن نے تو لکھنا اور پڑھنا سکھایا ہے فرمایا علم الانسان ما لم یعلم اللہ نے اس واسطے سکھایا تاکہ انسان اپنے رب نو جاننے کہ اندر رب کتنی شانہ والا ہے اندر رب کتنی عظمتاں والا ہے اندر رب کتنے کمالات والا ہے حضرات محترم آج کائنات عالم دے اندر ساڑھے علم دا معیار ایک الگ چیز بن چکی ہے
بچہ اپنے درسگاہ دے اندر، اپنے مکتب دے اندر، اپنے مدرسے دے اندر، اپنے سکول دے اندر، اپنے تعلیمی ادارے دے اندر جس وقت جاندا ہے نا، تو سب تو پہلا بچے دے ذہن دے اندر اے نہیں بٹھایا جاندہ کہ بچیا تینوں اے علم بادشاہ بنائے گا، اے علم تینوں شہنشاہ بنائے گا، اے علم تینوں لوگاں دی سربراہی کرنا سکھائے گا، نہیں، بلکہ جاندیاں ہی سب تو پہلی جڑی گل بچے دے ذہن دے اندر بٹھائی جاندی ہے، بچیا تو علم پڑھیں گا تو فلاں نوکری کریں گا، فلاں نوکری کریں گا، یعنی کہ غلامی والا ذہن آج دے دور دے اندر بچے دے ذہن دے اندر بٹھایا جا رہا ہے کہ تو علم پڑھیں گا فلاں نوکری تینوں ملے گی۔ حضرات محترم، علم انسان نوکر نہیں، غلام نہیں، بلکہ شہنشاہ بنانے واسطے آیا ہے۔ انسان نو علم زمین تو اٹھا کے بلندیاں دے مقام تے بٹھان واسطے آیا ہے۔ ساڑھے فقہ حنفی دے بہت بڑے امام کہ جنہاں نے فقہ حنفی نو اس روئے زمین تے پھیلایا، حضرت قاضی ابو یوسف رحمت اللہ تعالی علیہ، آپ بچپن دے اندر سن تے آپ دا والد فوت ہو گیا۔ علم انسان نو زمین تو اٹھا کے بلندیاں تے بٹھاندہ ہے، ذرا اس گل تے توجہ کرنی ہے۔ آپ دے والد محترم دا وصال ہو گیا، گھر دا خرچہ زیادہ سی، والدہ کلی کفالت نہیں سی کر سکتی، تو بیٹا تقریباً ہے سی کو 8-9 سال دا، 10-12 سال دا ہوئے گا، تو والدہ نے کیا، بیٹا جا باہر بازار دے اندر اور جا کے کسی کام دی تلاش دے اندر، کسی چاہ والے دی دکان دے جا کے کپ تو، کسی ہوٹل والے دی دکان دے جا کے برتن تو، کو کام کر کوئی نہ کوئی پیسہ لے کے آ تاکہ گھر دا گزارا ہوئے۔ حضرت قاضی ابو یوسف رحمت اللہ تعالی علیہ، اللہ نے بڑی ذہانت عطا فرمائی سی، لیکن جدو غربت ہوئے نا، غربت انسان دے کولو بہت کچھ کرا دیں دی ہے۔ اور حضرات محترم ایک گل یاد رکھیا جائے کہ علم اور دولت، علم اور دولت، یہ دونوں چیزاں انسان دے عیب چھپاندیاں نے، انسان دے عیب۔ مثال دے طور تے میرے اندر تو انہوں پتہ نہیں کیڑا کیڑا عیب ہے، تو انہوں اس طرح کی علم ہوگے، وہ تو منوں یا میرے رب نوں پتہ ہے نا، لیکن بظاہر میرے علم نے تواڈے سامنے میرے عیب نوں چھپا دیتا ہے۔ کسے مالدار دے اندر لکھاں عیب نے، سانوں نظر نہیں آ رہے، ساڑھے سامنے سخاوت کردہ نظر آ رہے ہیں، صدقات و خیرات کردہ نظر آ رہے ہیں، لیکن اندر کھاتے پتہ نہیں کیسیاں یاشیاں دے اندر مصروف ہے، تو ساڑھے سامنے ان دی دولت نے ان دا عیب چھپا دیتا ہے۔ تو علم اور دولت انسان دے عیب نو چھپا دیں دینے، لیکن جہالت اور غربت انسان دے عیب نو ظاہر کر دیں دینے۔ ایک گل ہمیشہ ذہن دے اندر رکھنی، غربت اور جہالت۔ بندہ 10 دے مجمع دے اندر بیٹھا، 10 بندے بیٹھے نے، بندہ نیرا جاہل ہے، انہوں گل کرن دا پتہ ہی نہیں ہے، جس وقت انہوں 10 بندیاں دے اندر گل کرنی پہ جائے گی نا، الفاظ درست استعمال نہیں کرے گا، گل کرن دا طریقہ کار نہیں ہے، تے دوسرے لوگ انہوں دیکھ کے کہنے گے یار کیڑے جاہل بندے نو لا دیتا گل کرنے واسطے، تو لہٰذا جہالت نے اندہ عیب ظاہر کر دیتا کہ اس بندے نو 10 بندیاں دی مجلس دے اندر بیٹھن دا پتہ ہی نہیں ہے، ادب ہی نہیں اس بندے نو۔ تو اسی طرح غریب بندہ ہے، کوئی گناہ کر بیٹھا ہے، کوئی جناب والا چوری کر بیٹھا ہے یا کوئی ایسا عمل کر بیٹھا ہے، تو فوراً ہی اس دے چھاپا پہ جائے گا اور اس دا عیب ظاہر ہو جائے گا۔ تو لہٰذا علم اور دولت انسان دا عیب چھپاندے نے، غربت اور جہالت انسان دا عیب ظاہر کر دیندے نے۔ لیکن بہرحال علم دا مقصد دولت دے پیچھے بھجنا نہیں ہے۔ حضرت سلیمان اللہ دے نبی نے پوری روئے زمین دے بادشاہ ہوئے نے، 2 اسلامی بادشاہ نے جنہاں نو اللہ نے پوری روئے زمین دی حکومت عطا فرمائی ہے، اور 2 کافر بادشاہ نے جنہاں نے پوری روئے زمین دے حکومت کی تھی ہے۔
اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نو کیا گیا، سلیمان علیہ السلام تین چیزاں نے، تین آپشن نے تواڈے اگے، انہاں تیناں دے وچوں کیڑا تسی انتخاب کرو گے؟ کیا جی کیڑے کیڑے آپشن نے؟ کیا جی ایک علم، دوسرا ہے مال و دولت، اور تیسرا ہے سلطنت۔ یہ تین چیزاں نے، انہاں دے وچوں ایک دا انتخاب کرنا پوے گا۔ سلطنت دا انتخاب کرو گے صرف تانوں حکومت ملے گی، باقی چیزاں نہیں ملن گیاں۔ اگر تسی دولت دا انتخاب کرو گے، سلطنت بھی گئی تو علم بھی گیا۔ تو تسی اکثر معاشرے دے اندر دیکھو گے کہ امراء دے بچے اکثریت جاہل ہیں، امراء امیر لوگاں دے بچے اکثریت علم تو نہ بلد نے، علم دی پہچان نہیں ہے۔ وجہ کی یہ بچہ فیل ہو گیا، کوئی گل نہیں پترا تیری جگہ دے اندر فلانا امتحان دے لے گا، کوئی گل نہیں اپاں ٹیچر نو روٹی کھواواں گے تینوں پیپراں وچ پاس کرا دے گا، محکمے دے اندر رشوت دیواں گے تینوں پوسٹ مل جائے گی۔ اور ساڈے پاکستان دے اندر اکثریت یہ ہو رہا ہے کہ جنہ دے اندر ٹیلنٹ ہے، جنہ دے اندر ہنر ہے، جنہ دے اندر علم ہے، انہاں نوکری نہیں دیتی جا رہی ہے۔ حالانکہ پڑھایا بھی نوکری واسطے وے، ذہن بھی نوکری دا تیار کیتا گیا ہے، لیکن جدوں مقام تے پہنچن دی واری آندی امراء دے بچے اگے آ جاندے نے، کیوں؟ پیسہ چلدا ہے۔ تو فرمایا تیسرا آپشن ہے علم۔ تو اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے علم دا انتخاب فرمایا۔ کن دا انتخاب؟ علم دا انتخاب فرمایا۔ تو اللہ تعالیٰ نے علم دی برکت دے نال دولت بھی عطا فرمائی ہے، پوری روئے زمین دی حکومت بھی عطا فرمائی ہے۔ تو لہٰذا خود بھی علم پڑھئے اور اپنی اولاداں نو علم پڑھائیے۔ اچھا جی، حضرت قاضی ابو یوسف رحمت اللہ تعالیٰ نے باہر بازار دکان دے اندر گئے کام کیتا، اس وقت دی موجودہ کرنسی جڑی سی 3 درہم جڑے آپ نو ملے، گھر لے کے آئے۔ اگلا دن ہویا پھر گئے کام کیتا، پھر 3 درہم ملے۔ عرصہ گزریا تو جس بازار دے وچوں آپ گزر کے جاندے سن نا دکان دے کام کرنے واسطے، اس بازار دے اندر راستے دے اندر حضرت امام الائمہ حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ، جنہ دی وجہ تو اسی حنفی کہلانے ہیں، انہاں دا مدرسہ سی، انہاں دی درسگاہ سی۔ آپ واضح نصیحت فرما رہے تو حضرت قاضی ابو یوسف رحمت اللہ تعالیٰ لے آپ نا ایک دن امام صاحب دی مجلس وال چلے گئے، آپ دی درسگاہ وال چلے گئے، دیکھیا کہ امام صاحب حدیث بیان فرما رہے ہیں، قرآن بیان فرما رہے ہیں، لوگاں نو طلباء نو مسائل اخذ کر کے بیان فرما رہے ہیں، طلباء لکھ دے پے نے۔ قاضی ابو یوسف رات تک سوندے رہے، ڈیوٹی دا وقت ختم ہو گیا، کر گئے، نہ آنا جیب دے اندر، نہ گل نہ بات۔ والدہ نے پوچھیا کیوں؟ کیا جی کوئی نہیں، آج کام تے نہیں گیا ہے، چلو کوئی گل نہیں جی۔ اگلا دن آیا پھر امام صاحب دی مجلس دے اندر قاضی ابو یوسف چلے گئے، پھر جناب کوئی پیسہ نہیں، واپس گھر خالی۔ والدہ پریشان، بھی گھر دا خرچہ زیادہ ہے، غریب لوگ ہاں سی تے ساڈے گھر دا خرچہ تیرے سر تے چلن دے ہے، تو لہذا تو کام روزانہ ہی ویسے آ جانا۔ تیسرا دن ہویا، چوتھا دن، بالآخر والدہ نے اپنے بیٹے قاضی ابو یوسف دا پیچھا کیتا، کھرا تلاش کیتا کہ میرا پتر کرو تے کام واسطے جاندا ہے، کام بھی پکا ہے، بھی کام تو چھٹی نہیں ہوندی، مالک نے بھی چھٹی نہیں کرائی، لیکن میرا پتر خالی ہاتھ شام میں واپس آندا ہے، ان دی وجہ کی ہے؟ پیچھا کردیاں پہنچی کہ دیکھیا کہ میرا بیٹا ابو یوسف امام اعظم ابو حنیفہ دے مدرسے دے اندر آپ دے واضح و نصیحت نو سندا پیا ہے، آپ دے مدرسے دے اندر علم حاصل کردا پیا ہے، دوروں کھلو کے۔ والدہ نے پکڑیا، جاندی 2-4 تھپڑ لائے، اور امام صاحب دے دوالے ہو گئیاں، امام اعظم ابو حنیفہ دے۔ آپ والدہ کہندیاں کہ اے ابو حنیفہ تسی تے تاجر ہو، تہاڈا تے نظام چلدا ہے، تسی نہیں کماؤ گے تہاڈا پھر بھی نظام چلدا ہے، لہٰذا اسی غریب لوگ ہم ماڑے بندے، علم دے نال ساڈا کی تعلق؟ ساڈا علم دے نال کوئی واسطہ نہیں ہے، لہٰذا اسی کام کران گے تے کھاواں گے، اگر علم پڑھاں گے تے بھکھے رہ جاواں گے۔ امام صاحب نو حالانکہ سیدھا علم بھی نہیں سی کہ اے بچہ میرا درس دے سندا ہے، میرے واضح نصیحت دے اندر آ کے بیٹھدا ہے، لیکن امام
امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو قاضی ابو یوسف دی ادا بڑی پسند آئی کہ اللہ نے بچپن دے اندر اس بچے نو علم دا اتنا شوق عطا فرمایا ہے کہ گھر دے اندر غربت ہے، کام چھڑ کے میرے علم دی حلقے دے اندر آ کے بیٹھا ہے۔ امام صاحب نے فرمایا کہ اے ابو یوسف دی والدہ پریشان ہونے دی ضرورت نہیں، تیرا بچہ پڑھے گا، بڑا عالم بنے گا، اور ایک ایسا وقت اس بچے تے آئے گا کہ جو بادشاہاں دی خوراک ہوندی ہے نا وہ خوراک کھائے گا۔ والدہ کہنے لگیاں امام صاحب کیوں سانو سپنے بکھاندے ہو، کیوں سانو اچھے اچھے خواب دکھاندے ہو، اسی ماڑے لوگ ہاں، کتھے ابو یوسف تے کتھے جناب بادشاہاں دی خوراک۔ اے محلے دا کوئی مسجد دا ماڑا جے مولوی بن سکدا، ایڈا اچھا نہیں بن سکدا، لیکن اللہ تعالیٰ نے اپنے پیاریاں نو دور دی نگاہ عطا فرمائی ہوندی ہے۔ فرمایا ولی کامل دی اللہ دے نیک بندے دی نگاہ تو ڈرو، کیوں؟ فَلْيَنْظُرْ بِنُورِ اللَّهِ، اور جدوں بھی دیکھتا ہے اللہ دے نور دے نال دیکھتا ہے۔ کیا بی بی پریشان ہونے دی ضرورت نہیں، ایک دن ایسا آئے گا کہ جو بادشاہ اپنے محل دے اندر خوراک کھاندے نے ایو خوراک کھائے گا۔ تے کیا جی اسی پھر مگر بھوکے مر جاواں کہ جی ایک بادشاہ دی خوراک کھائے گا، کیوں؟ کاروبار کرے گا تے پھر ہی سانو کھوائے گا۔ کیا جی اندی کنی آمدن، کیا جی دن دیاں 3 درہم آمدن۔ امام صاحب کیونکہ خود صاحب حیثیت سن، تاجر سن، کپڑے دا کاروبار کر دے سن امام اعظم ابو حنیفہ، آپ نے فرمایا کہ اچھا اے روزانہ دی 3 جڑے درہم نے میرے کو لے جاؤ، لیکن اے بچہ میرے علم دے حلقے دے اندر آ کے بیٹھے گا، میری شاگردی اختیار کرے گا، میرے کو پڑھے گا۔ کیا جی اندے نال دی گل ہی کوئی نہیں، پڑھ بھی لوے گا تے سانو ساڈی آمدن بھی ملدی رہے گی۔ امام ابو یوسف فرماندے نے حتیٰ کہ اتنا وقت گزر گیا، میری شادی ہو گئی، بچے ہو گئے، پھر بھی امام اعظم ابو حنیفہ میرا خرچہ ادا کر دے سن۔ بھی جاویں میری بیوی آئی، فرمایا بیوی دے نال آمدن بھی ود گئی، اولاد ہوئی، اولاد دے نال امام صاحب نے خرچہ ہور ودا دیتا۔ تو فرماندے نے پھر ایسا وقت آیا کہ میں نے قاضی القضاء یعنی کہ چیف جسٹس ملت اسلامیہ دا چیف جسٹس بنایا گیا، قاضی القضاء بنایا گیا۔ تو فرمایا ایسا وقت بھی رب نے میرے تے لیاندا کہ بادشاہ انی دیر تک کھانا نہیں سکھاندا جتنی دیر تک قاضی ابو یوسف ان دے دسترخوان تے نہیں سی جاندا۔ تو قاضی ابو یوسف ایک دن بیٹھے نا، اکھاں دے وچوں آنسو آ گئے، تے بادشاہ وقت نے پوچھیا کہ اے قاضی ابو یوسف رونے دی وجہ کی ہے؟ فرمایا آج تو کئی سال پہلا میرے استاذ امام اعظم ابو حنیفہ نے فرمایا سی میری والدہ نو کہ پریشان ہونے دی ضرورت نہیں، اے علم ایسا علم ہے بندے نو نچلے طبقے تو اٹھا کے آسمان دیاں بلندیاں تے اٹھا دیندہ ہے۔ تو فرمایا پریشان ہونے دی ضرورت نہیں، میرے امام نے فرمایا سی کہ اے ابو یوسف دی والدہ تیرے اس بچے تے ایسا وقت آئے گا اللہ تعالیٰ اس علم دی برکت دے نال بادشاہاں دی خوراک نو کھوائے گا۔ تو حضرات محترم علم دا بڑا مقام ہے، علم دی بڑی عظمت ہے۔ نبی علیہ السلام دی حدیث مبارکہ ہے، فرمایا جدوں مسلمان بچہ اسلام والا اسلام دا علم حاصل کرنے واسطے گھر دے وچوں ارادہ کر کے باہر نکلدا ہے نا، فرمایا رب دی نوری مخلوق اندے پیران دے تھلے اپنے پر بچھا لیندے نے، اندے پیران دے تھلے اپنے پر بچھاندے نے۔ تو حضرات محترم علم والیاں دی عظمت اور شان اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر ایک اور مقام تے بیان فرمائی۔ آخری چیز بیان میں سنو، لیکن اس چیز نو سمجھنا بھی ہے کہ آیا اسی غلامی والے علم دی طرف رغبت رکھنی ہے یا بادشاہ بنان والے علم دی طرف؟ اسی دینی طلباء جدو مدرسے دے اندر جانے ہیں نا، حالانکہ وہ اپنی مرضی ہوندی ہے کوئی اس لائن دے اندر آوے یا نہ آوے، لیکن پہلا سبق یہ سانو ملتا ہے پتر تانو یہ علم نوکر نہیں بنائے گا بلکہ لوگاں دا امام بنائے گا، لوگاں دا پیشوا بنائے گا، لوگاں دا راہبر و رہنما بنائے گا۔ لیکن جڑا علم اسی اپنے انتخاب کر لیا ہے نا کہ جس علم دے وچوں اسلامیات ہے وے لیکن اسلام کوئی نہیں، جس علم نو پڑھ کے اسی کہنے ہیں جناب
मौलवी जरा मसला गा दसन दा कोई ना कोई मुआवजा रख लैन ना ते असीं पता की कर लै मौलवी दीन वेचदे ने की वेचदे ने दीन वेचदे ने क्यों इन्हें मसला दसन दा मुआवजा लिया दीन वेचदे ने हालांकि इस तो भी बड़े बड़े शोबे ने तुसी दुनियावी उस्ताद देख लो तुसी डॉक्टर देख लो या दीगर शोबे ने जिहड़े जरूरियात जिंदगी ने क्या वो लोग अपना इलम नहीं बेचते पे अज जिहड़ा पहले वक्तां दे अंदर लोगां दे घरां दे अंदर बच्चा जिहड़ा पैदा हुंदा सी लोग अगर कोई खुशी तो किसी ने मुआवजा दाई माई नूं देंदे सन ते खुशी तो देंदे सन लेकिन अज हस्पताल दे अंदर चले जाओ ते डॉक्टर ही अपने आप नूं खुदा बना के बह गया वो आंदा जनाब जिन्नी देर तक लख इत्थे न तली दे उत्ते नहीं ना रखोगे उन्नी देर तक तुहाडा बच्चा दुनिया दे अंदर नहीं आएगा। और पिछले दिनों के अंदर साडे पाकिस्तान दे एक लाहौर दे हॉस्पिटल दी एक वीडियो आई जिंदे अंदर इंसानियत दा कोई ख्याल नहीं रखा जा रहा बल्कि इंसानियत दा कतलेआम किया जा रहा है। एक ऑपरेशन थिएटर है उसके अंदर दो औरतां दे ऑपरेशन हो रहे हैं लेकिन शर्तां लग रही ने कि कौन पहला ऑपरेशन करता है यानी कि इंसान एक ऐसा इलम है कि जहालत की तरफ लैके जा रहा है कोई अदब नहीं कोई एहतराम नहीं। लेकिन हज़रात मोहतरम आओ अल्लाह दे कुरान दी तरफ और नबी अलैहि सलाम दे फरमान दी तरफ फिर तुहानू ये नहीं कहना पवेगा मौलवी झूठ बोलता है जो खुद इलम पढ़िया होगा उदों पता चल जाएगा कौन सच बयान करता पिया है कौन गलत बयानी करता पिया है। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दे प्यारे गुलामों कुरान करीम दे अंदर सूरत दा नाम मनने वाले अल्लाह दे नबी हजरत सैयदना सुलेमान अलैहिस्सलाम दा दरबार लगा होया है। मलका सबा हजरत सुलेमान अलैहिस्सलाम दी तरफ आ रही है। अल्लाह दे नबी हजरत सैयदना सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया ऐ मेरे दरबारियों मलका सबा आ रही है ते कौन मेरे दरबार दे अंदर मलका सबा दा तख्त लेके आएगा। एक जिन खड़ा होया है काला इफरीतुम मिनल जिन्नी अना आती कबिही कबला तक़ूम मिन मकामिक व इन्नी अलैहि लक़वियुन अमीन। जिन खड़ा होके कह लगा मैं ताकतवारा मैं बहादुरी वाला मैं शुजात वाला इन्नी लक़वियुन अमीन मैं तख्त लेके आवांगा। अपनी ताकत का इजहार कीता है अपनी बहादुरी का इजहार कीता है अपनी शुजात का इजहार कीता है। क्या कितनी देर तक लेके आएगा। क्या हजरत सुलेमान अलैहिस्सलाम ने कहता है कबला तक़ूम मिन मकामिक जितनी देर तक तुहाडा दरबार खत्म होएगा दरबार दे खत्म होने तक मैं तख्त लेके आ जावांगा। लेकिन अल्लाह दे नबी देखदे पे सन मेरे दरबार दे अंदर ऐसे लोग भी मौजूद ने जिन्हां नूं अल्लाह ताला ने जिन नालों भी ज्यादा ताकत अता फरमाई है। आप फरमाया बैठ जा तेरी जरूरत नहीं है फरमाया और कोई है वेड़ा तख्त लेके आएगा। ते अल्लाह दा कुरान फरमा रहा है फरमाया क़ाल अल्लज़ी इंदहु इल्मुम मिनल किताब ओ बंदा खड़ा होया है कि जिन्नू अल्लाह ने ज़बूर दा इल्म अता फरमाया है। उन्हें ये नहीं क्या मैं ताकतवर हाँ तुहानू पता नहीं मेरे थले जनाब DPO भी है SHO भी है जनाब ASI भी है मुंशी भी है ये सारे मेरे थले ने मैं लैके आवांगा। उन्हें ताकत का इजहार है ताकत उस वक्त बंदा इजहार करता है जो मगरूर आ जाता है तकब्बुर आ जाता है ते तकब्बुर आना जहालत की अलामत है। किंदी अलामत है जहालत की अलामत है। तो हज़रात मोहतरम फिर अल्लाह दा कुरान कहता है वो बंदा खड़ा है जिन्हों अल्लाह ने साहिबे इलम बनाया है जिन्हों अल्लाह ने किताब व सुन्नत दा इलम अता फरमाया। उन्हें जरूरी भी नहीं है जिहड़ा बंदा पढ़िया होवे उहदे कोल इन्नी ताकत भी आ जाए ये जरूरी किते भी नहीं है। और जेड़े इस चीज का दावा करते हैं खुद अपनी जुबानों इकरार करते हैं मैं ऐ कर दियांगा मैं वो कर दियांगा यानी कि अज दे दौर दे अंदर साडे मुआशरे दे अंदर झूठे पीर जिहड़े बने हुए ने दो नंबर फ्राडिए और ढोंगिए जिहड़े पीर ने
تے ساڑی جہالت دا بھی یہ عالم ہوندہ ہے کہ اسی انہوں نے چم چم چٹیا کر دینے ہیں. ساڑی جہالت دا یہ لیول ہو چکے ہیں. تے بعد دن جے کو اگر مولوی بیچارہ گل سچی کاری دے آندے انہوں کی پتا ہوئے معرفت دیاں گلاں کیوں دیاں نے. معرفت پہچانیاں تے انہاں دے کو آ کے پہچانو جڑا سال سال نہ آندہ ہی نہیں بیچارہ. تو اسی ساڑی جہالت دا یہ لیول ہو چکے آندہ ہے کونا مونا ہوندہ ہے داڑی رگڑ کے مناندہ ہے نبی دی شریعت دا قاتل ہوندہ ہے راج کے. تے اسی کی کہنا ہے اے امت مسلمہ دا پیر ہے, اے امت مسلمہ دا ولی ہے. تو حضرات محترم اللہ دا ولی یہ ہوندہ ہے کہ جنہوں اللہ تعالی شریعت مصطفیٰ دا پہلا علم عطا فرماندہ ہے. جس بندے دے کول شریعت دا علم نہیں وہ 2 نمبر دے فراڈیا ہو سکتا ہے اور ساڑی جہالت ہو سکتی ہے کہ اسی انہوں پیر مان لیا ہے. اللہ دا ولی ہو سکتا. فرمایا قال الذی عندہ علم من الکتاب, او بندہ کھڑا ہے بڑی عاجزی والا بڑی انکساری والا جنہوں اللہ نے زبور دا علم عطا فرمایا ہے. کہندہ انا آتی کبھی میں لے کے آواگا. اللہ دے نبی حضرت سیدنا سلیمان علیہ نبینا علیہ السلام نے فرمایا کتنی دیر لائیں گا. کہندہ جناب دیر دی گلی کوئی نہیں قبل این یرتد الیکا طرفک. فرمایا آنکھ جھپکو گے تخت سامنے آ جائے گا. فرمایا جدو تخت سامنے آ گیا ہے سامنے اللہ دا نبی موجود ہے تے اللہ دے نبی نے تکبر اختیار نہیں کیتا. اے نہیں کیا دیکھیا جے میرے درباریاں دی شان کیے میرے امتیاں دا مقام کیے, بلکہ اللہ دے نبی نے اپنے علم دا اظہار فرمایا اور فوراً کیا قالا ہاذا من فضل ربی. اے لوگوں میرا کمال نہیں یا اس بندے دا کمال نہیں بلکہ میرے رب دا فضل ہو گیا ہے. میرے رب دا فضل ہو گیا. تو علم دا اصل مقصد بھی یہی ہے بندہ یا پالن والے نو پہچانے یا قیامت والے دن امت نو جہنم تو بچا کے جنت دے اندر داخل کرنے والے نو پہچانے. بندہ پہچانے کہ میرا رب کون ہے, منو رزق دین والا والدین دین والا بیوی اولاد رشتہ دار دین والا کون ہے, اور دنیا دے اندر آن دا مقصد پہچانے اصل علم ہے. اور نبی علیہ السلام نے فرمایا فضول سوال کرن تو بچو, بے تکے سوال کرنے. حالانکہ یہ بھی نبی علیہ السلام نے فرمایا کہ جنت دا رستہ جنت دا تالا جنت دی چابی علم ہے. یہ بھی نبی علیہ السلام دی حدیث ہے. فرمایا جنت دی چابی علم ہے اور علم دی چابی ہے سوال کرنا. جتنا سوال کرو گے اتنا علم حاصل ہوئے گا. لیکن نال ہی نبی علیہ السلام نے یہ بھی فرمایا ہے کہ زیادہ سوال کرنے دی وجہ تو پہلیاں امتاں تباہ ہوئی ہیں. یعنی مطلب کی ہے جڑا علم جس چیز دی ضرورت ہے انہا سوال کرو, لیکن بے تکے سوال کر کے یہ نہیں کہنا کہ آدم علیہ السلام دا قد کننا سی تے موسیٰ علیہ السلام دی نانی دا کی نا سی. یعنی کہ جنہ سوالان دی شریعت دے اندر ضرورت ہی نہیں ہے فرمایا اینج دے سوال کر تو بچو, اور جنہ سوالان دی شریعت دے اندر ضرورت ہے. علم کتنا ضروری ہے. آج دے ساڑھا دکاندار ایویں دکان کھول کے بہ جاندہ ہے. تاجر اپنے جناب 2 لوگاں نو دال آنا سکھ لیندہ ہے تے آندہ میں تاجر بن گیا ہوں. منڈی دے اندر چلے جائیے جنہوں 2 ڈنگر ویچنے آ جانا وہ کہندہ جناب میں بڑا وڈا ڈیلر بن گیا ہوں, بڑا وڈا وپاری بن گیا ہوں. حالانکہ اس نو علم ہوندہ ایک کاروبار جہنم دے اندر لے کے جائے گا. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دورے آپ مدینہ منورہ دا دورہ فرما رہے سن. دکانہ دے جا کے تاجرہ نو پوچھ دے سن ہاں تجارت دا علم حاصل کیتا ہی جی, اگر کہندہ جی میں کیتا ہے پھر ان سوال کر دے سن. اگر کہندہ جی نہیں میں کیتا انہوں لمیاں پا کے بازار دے اندر کوڑے لگان دے سن کہ تنہوں پتہ نہیں ہے تو علم تو بغیر تجارت کریں گا حلال
حرام دی تینوں تمیز بھول جائے گی، تینوں نہیں پتا میں حلال کما رہا ہاں حرام کما رہا ہاں، تو خود بھی حرام کھائیں گا اور اپنی اولاد نوں بھی حرام کھوائیں گا، اور مسلمانہ دے مال دے اندر غبن کرے گا، انہاں دے وچ جنا حرام کاری کرے گا۔ لہذا چل پہلا علم حاصل کر پھر اپنی تجارت کر۔ تو زندگی دے اندر کوئی بھی شعبہ ہے اس دے اندر علم حاصل کرنا ضروری ہے۔ تو حضرات محترم دین اسلام دے اندر سارے علم موجود نے، ہر علم موجود ہے، لیکن یہ ہن ساڈی اپنی مرضی کہ اسی اپنی اولاد نو غلامی والا علم سکھانا ہے یا بادشاہ بنانے والا علم سکھانا ہے۔ ٹھیک ہے نا جی، اپنی انسان دی سوچ ہے کہ جڑا علم، اور یہ بھی گل یاد رکھو نبی علیہ السلام نے کدی بھی منع نہیں فرمایا کہ تسی دنیاوی علم نہیں حاصل کرنا، بلکہ نبی علیہ السلام نے اپنے بعض صحابہ نو یہ حکماً ارشاد فرمایا کہ عبرانی زبان دا علم حاصل کرو۔ کیوں؟ بادشاہاں دے خط آندے سن، صحابہ دی زبان عربی سی، ہن اگر کسی دا ساڈی زبان اردو ہے انگلش دے اندر خط آ جاوے تے اسی کیویں پڑھاں گے؟ ادوں ہی پڑھ سکاں گے جدوں اسی اس زبان دا علم حاصل کراں گے۔ اور پھر ساڈے بعض لوگاں دے اندر یہ بھی بڑی وڈی جہالت ہے کہ جنوں انگریزی دو لفظ بولنے آ جانا انہوں کہتے ہیں بڑا پڑھیا لکھیا بندہ ہے۔ یار انگریز دا پتر انگریزی نہیں بولے گا تو پنجابی بولے گا؟ ہن انگریز دا پتر ہوئے جاہلت انہوں زبان انگریزی بولے اسی آکے بڑا پڑھیا لکھیا بندہ ہے بھی۔ عربی دا پتر عربی نہیں بولے گا تو جناب پشتو بولے گا؟ جندہ جو ہے وہ انہیں وہی بولنا ہے۔ زبان بولنا علم نہیں ہے، ایک گل ذہن دے زبان بولنا علم کیے اللہ نو پہچاننا یا اللہ دے رسول نو، صرف یہ دو چیزاں دا نام علم ہے، اس تو علاوہ جو بھی ہے جہالت جہالت جہالت۔ اور حضرات محترم بعض ساڈے ہن نمازی نے ماشاءاللہ نماز تے پڑھ دے نے 5 وقت ہی پڑھ دے نے تہجد بھی ادا کر دے نے، لیکن اے نہیں پتا کہ سبحانک اللہم پڑھنا یا سبحانک اللہم پڑھنا ہے، اے نہیں پتا کہ سمیع اللہ لمن حمیدہ کہنا یا سمیع اللہ لمن حمیدہ کہنا ہے، اے نہیں پتا کہ سبحان ربی العظیم کہنا یا سبحان ربی العظیم کہنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ عشاء دی نماز پڑھے جامع وقت ہوندہ ہے، مثال دے طور تے بندہ پڑھے، حدیث دا مفہوم ہے فجر دی اذان ہون تک نفل ادا کردہ روے، لیکن ایک عالم بندہ ایک حدیث بیان کرے، ایک آیت بیان کرے یا کوئی ایک مسئلہ بیان کرے، سمجھے سمجھائے سو جاوے اور سکون رات نیند سویں، نفل پڑھنے والا افضل ہوئے گا یا حدیث بیان کرنے والا افضل ہوئے گا؟ تو حضرات محترم ایک حدیث بیان کرنے والا افضل ہوئے گا۔ ایک بندہ سمجھ کے 2 نفل ادا کرتا ہے صحیح معنیاں دے نال، ایک بندہ ساری رات نفل ادا کرتا ہے، وہ بندے دے ساری رات دے نفل ان دے منہ تے مار دیتے جان گے، 2 نفل قبول کیتے جان گے۔ ان دی وجہ کی ہے 2 نفلاں والا 2 نفل سمجھ کے ادا کرتا پیا ہے، ساری رات نفل ادا کرنے والا بے سمجھان ادا کرتا پیا، علم تو بغیر ادا کرتا پیا۔ تو لہٰذا اپنی اولادانوں جتے دنیا سکھا رہے ہو دین بھی سکھاؤ۔ اللہ تعالی ہم سب نو دین دے نال پکی سچی محبت نصیب فرمائے، آمین ثم آمین، وما توفیقی الا باللہ۔